ساڈا نظام اکھ نوں تاں جمہوری اے، پر حقیقت چ ایہہ اک خاص سیاسی ایلیٹ نوں ماڑیاں اتے مسلط ہو کے اوہناں دا لہو پین دے موقع دیندا اے۔ تسی اس نظام نوں جیہڑے پاسیوں وی ویکھو، ایہدیاں ساریاں سہولتاں حکمراناں لئی نیں۔ جد تیکر تسی حکمران ہو، سب ٹھیک اے، تے جد تہاڈا راج کھسے تے تہانوں اپنی بے اختیاری وی یاد آ جاندی اے تے مجبوریاں وی۔ ہن تسی چوہدری سرور نوں ہی لے لو۔ اج اوہ آکھدے نیں کہ اوہناں دے وس وچ کجھ وی نہیں سی تے اوہ بے اختیار گورنر سن۔ ایہدے نال اوہناں نوں کل تیکر رہے اپنے لیڈر عمران خان چ خامیاں وی ڈھیر وکھالی دے رہیاں نیں۔ پوری پاکستان تحریک انصاف ایک طرف تھی کہ پنجاب پاکستان کا سب سے بڑا صوبہ ہے، پنجاب نہیں چل رہا ہے۔ ایک طرف عمران خان تھا، ایک طرف پوری پاکستان تحریک انصاف تھی، لیکن ہماری بات کسی نے نہیں مانی۔ ایہہ اوہ سرکار نیں جنہاں عمران حکومت دے دور وچ گورنر ہاؤس نوں دبل کے ورتیا، ٹکا کے موجاں کیتیاں تے ٹنڈ لشکا کے سرکاری مال اتے ہتھ وی صاف کیتا۔ ایہہ سرکار قوم نوں روزانہ دی بنیاد اتے گھٹو گھٹ 15 توں 20 لکھ روپے چ پیندے سن۔ تے کردے کی سن؟ کجھ وی نہیں۔ ماما، اجے تیرے وس وچ کجھ وی نہیں سی تے تینوں اپنی لیڈرشپ اتے وی تحفظات سن، تے فیر 4 سال سرکاری خرچے بس ٹنڈ لشکاؤن نوں ہی کروائے نیں۔ غریب قوم دی بدنصیبی ہی آکھاں گے کہ ایہہ نظام اوہناں جھوٹاں نوں پالن اتے کروڑاں ارباں اجاڑدا اے، جیہڑے نہ کجھ کردے نیں تے نہ ہی کجھ کرن جوگے نیں۔